محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء وكيما إنه عليم قدير۔ سامعین محترم حضرات، جس مقام عالی شان نو میں اس وقت تہاڈے سامنے تلاوت کیتا ہے، میں اس دے متعلق بیٹی دی عظمت دے حوالے دے نال چند باتاں بیان کراں گا۔ دعا ہے اللہ میرے سمیت تانوں سبھناں نوں سن سنا کے اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، رب العالمین دا فیصلہ ہے زمیناں آسماناں نوں بنان والی ذات صرف اور صرف کلے اللہ دی ذات ہے۔ اگر کسے نوں بیٹیاں عطا کرے مرضی میرے رب دی، اگر کسے نوں بیٹے عطا کرے مرضی میرے رب دی، اگر کسے نوں نان دے وے تے پھر بھی مرضی میرے رب دی۔ حضرات، کئی بیٹیاں نوں ترس رہنے تے کئی بیٹیاں نوں ترس رہنے، پر قربان جاواں اے مرضیاں رب العالمین دیاں نے۔ اللہ چاہے حضرت شعیب علیہ السلام نو نریاں بیٹیاں ہی عطا کر دے وے، میرا اللہ چاہے حضرت لوط علیہ السلام نو نریاں بیٹیاں عطا کر دے وے، میرا سونا رب چاہے حضرت یعقوب علیہ السلام نو بیٹیاں دی فوج عطا کر دے۔ پروانیوں قرآن دیو میں قربان جاواں، مرضیاں آسمان والے رب دیاں نے،
میرے رب دا فیصلہ ہے اگر کسے نو بیٹیاں دیوے بیٹے دیوے مرضی میرے سونے رب دی خالق کائنات دا قرآن اعلان کردہ آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم کہہ جو سبحان اللہ آواز آندی ہے للہ ملک السماوات اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیاں دنیا والیاں نو دس دے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور میرے سونیاں اعلان کر دینا اے دنیا جہان والیاں نو دس دینا مرضیاں میں رب دیاں نے اگر کسے نو بیٹیاں عطا کراں اگر کسے نو بیٹے عطا کراں مرضیاں میں رب دیاں نے اللہ فرماندے نے اگر میں کسے نو دیواں مرضیاں میں رب دیاں نے او یزوجہم ذکرانا و اناثا اللہ فرماندے نے میرے سونیاں اے میرے سونیاں اگر میں چاہواں دے میں بیٹیاں بھی دے دیاں تے بیٹے بھی دے دیاں بولو مرضیاں کندیاں نے کلے اللہ دیاں مرضیاں نے اللہ دیاں مرضیاں نے میں محبت نہ کہنا چاہنا او تیاں دے وے پوت دے وے او سے دی رضا کسے نو نہ دے وے انہوں کون پوچھے گا او تیاں دے وے پوت دے وے او سے دی رضا کسے نو نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پوت یارو موتی انمول نے اے سارے اختیار میرے سونے اللہ کول نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے سونیوں دنیا والیاں نو دس دینا بیٹیاں بھی میں دینا ماں بیٹے بھی میں عطا کرنا ماں اللہ فرماندے نے میرے تو علاوہ نہ کوئی بیٹے دین والی ذات ہے نہ کوئی بیٹیاں دین والی ذات ہے وے اور دنیا والے ہو منگیا کرو تے رب کو لو منگیا کرو نا اپنا عقیدہ بنا لو نا رب کو لو پتر بھی منگنا رب کو لو منگنا تیاں بھی منگنیاں نے رب کو لو منگنیاں نے پروانیوں کو رام دے ہو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے آ جان تو پہلے اینا بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندہ اینا بیٹیاں دی عزتانو محفوظ نہ رکھیا جاندہ میں نو یاد آیا امام بغوی رحمت اللہ علیہ بڑے وڈے امام گزر کے گئے نا امام بغوی رحمت اللہ علیہ فرماندے نے دورہ جہلیت دے اندر جدو جہلیت دا دور سینا میرے آقا دے آ جان تو پہلے اے جہلیت دے دور دے اندر لوگ اینا بیٹیاں نو حقیر جانیاں کر دے لوگ اینا ماما نو حقیر جانیاں کر دے لوگ اینا پہنا نو حقیر جانیاں کر دے لوگ اینا پہنا دی قدر کوئی نہیں کر دے تے پر ایک آن والا آیا جن دا نام ہے محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس بیٹیاں نو میرے آقا علیہ السلام نے اسلام دے آ جان تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دسے ہے کہ کائنات دے لوگو میرے آقا نے فرمایا جیڑا بندہ من اعلی جاریتینی آقا فرماندے نے دو بیٹیاں پالے گا اچھی طرح تربیت کرے گا پروانیوں قرآن دے ہو میرے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ فرماندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک کائنات والے ہو ایک قیامت دا دن ہوئے گا میرے نال انج ہوئے گا جی میں ہاتھ دیاں دو انگلاں نال نال نے اے تے دنیا تے ایمیاں پروانیوں قرآن دیو دنیا تے بڑا مقام ہے تے میرے آقا علیہ السلام دا صحابی سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک کائنات جو لوگوں میرے آقا فرماندے نے جیڑا بندہ تین بیٹیاں نو پالے یا اپنیاں تین بہناں اپنیاں تین بہناں نو پالے پروانیوں قرآن دیو اچھی طرح انہاں دی تربیت کرنا انہاں دی تعلیم تے انہاں دی تربیت کرنا اچھے طریقے نہ انہاں دی تربیت کرے پروانیوں قرآن دیو انہاں تے پھر صبر کرنا پھر انہاں دی شادی کر دے وے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے قیامت دا دن ہوئے گا او جہنم اندر نہیں جا سکے گا نا او بیٹیاں تے بہناں اگے رک جان گیاں نا پروانیوں قرآن دیو جہنم اندر نہیں جا سکدا اس گلوں انہاں دی قدر کریا کرو نا پروانیوں قرآن دیو انہاں بیٹیاں نال پیار کریا کرنا انہاں نال محبت کریا کرنا راجو وال والے ہو اردہ گرتو آن والے ہو میرے آقا فرماندے نے من اعلی جاریتینی آقا فرماندے نے جیڑا بندہ اللہ دو بیٹیاں عطا کرنا انہاں دی اچھے طریقے نہ پرورش کرے انہاں دی خدمت کرے آقا فرماندے نے پھر انہاں دی شادی کر دے وے تے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا انج میرے نال ہوئے گا جی میں ہاتھ دیاں دو انگلاں نال نال نا اس گلوں میں کہنا چاہنا انہاں بیٹیاں تے پہناں دی عزت و احترام کریا کرو نا تے کہن والا کہندا ہے اور دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا او سبحان اللہ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا اوتے اعلیٰ رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دا اوتے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا پالیاں بچیاں تے کیتی شادی ہے پالیاں بچیاں تے کیتی شادی ہے انہوں لوگوں ملی جہنم تو آزادی ہے کہ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا اوتے اعلیٰ رتبے پا گیا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ فرماندے نے اے دنیا والے ہو بیٹیاں بھی دیواں تے میں رب دینا وا بیٹے بھی دیواں تے میں رب دینا بولو بیٹیاں
دین والا کون ہے؟ کلا اللہ ہی ہے، بیٹے دین والا بھی کلا اللہ ہے۔ پروانیوں کو رام دیو، مختصر وقت دے اندر میں اپنے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں دا تذکرہ کرنا چاہنا۔ پروانیوں کو رام دیو، میرے آقا اپنیاں بیٹیاں نہ کنی محبت کر دے، کننا پیار کر دے۔ راجوال والے ہو، اردہ گرت آن والے ہو، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ نے 4 بیٹیاں عطا کی تیاں نے۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، ماں ام کلثوم، سیدہ رقیہ، صحابہ نالو چھوٹی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ پروانیوں کو رام دیو، میرے آقا علیہ السلام دی صحابہ نالو وڈی بیٹی ہے جندہ نام نامی اسم گرامی سیدنا حضرت زینب رضی اللہ تعالی عنہا۔ تے جان دے جے میرے آقا اپنی بیٹی نہ کنا پیار کر دے، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے نال میرے آقا کنی محبت کر دے۔ میرے آقا علیہ السلام نو جدو لوگ پتھر ماریا کر دے، میرے آقا علیہ السلام دی بیٹی نالے اپنے باپ نو حوصلے دیا کر دینا، نالے اپنے باپ دے زخماں تے پٹیاں لایا کر دی۔ تے میرے پیغمبر علیہ السلام نے ادھر مکہ معظمہ نو چھڑے نا، میرے آقا مکے تو ہجرت کی تھی نا۔ پروانیوں کو رام دیو، تے میرے آقا علیہ السلام دے کار والے، میرے آقا علیہ السلام دے اہل و عیا مکے اندر نے نا اس وقت سیدہ زینب رضی اللہ تعالی عنہا جنہ دا نکاح ابو العاص نال ہویا نا۔ پروانیوں کو رام دیو، اے ابو العاص نال نکاح ہویا ہے میرے آقا علیہ السلام دی بیٹی مکے اندر نا۔ تے میرے آقا علیہ السلام نا مکہ معظمہ نو آقا چھڑ کے تے جا رہنے نا۔ میرے آقا مکہ معظمہ تو ہجرت کی تھی ہے، آقا گئے چلنے نا۔ پروانیوں کو رام دیو، اس تو تھوڑا جیا ٹائم گزرے آئے، حضرت زینب رضی اللہ تعالی عنہا دا خامد ابو العاص نے پروانیوں کو رام دیو غزوہ بدر دے اندر اے شریک ہویا ہے نا، ایک ولو شریک ہویا ہے نا۔ ایک انصار صحابی نے نا اے نانو پکڑ لے آئے، انصار صحابی نے پھڑ لے آئے نا، اپنے حوالے کر لے آئے، انہوں قید کر لے آئے، انہوں پکڑ لے آئے نا۔ پروانیوں کو رام دیو، انہوں جناب جی ایک شرط دنال انہوں رہائی دے دیتی ہے نا۔ انہوں کے اگر حضرت زینب رضی اللہ تعالی عنہا نو انہوں اگر تو کلا مکے ہوں انہوں کلا دیں اسی تینو جام دینے آ۔ پروانیوں کو رام دے ہو، انہا جناب وعدہ کیتا میں جناب مکے جا کے حضرت زینب رضی اللہ تعالی عنہا نو کلا دیاں گا۔ پروانیوں کو رام دے ہو، ویکھو یار بیٹیاں تے بیٹیاں ہویا کر دیاں نے، اوے اولاداں تے اولاداں ہویا کر دیاں نے نا۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا اپنے باپ نو ادھروں جناب کر گئے، اپنے چھوٹے ویر کنانا نو ابو العاص نے اپنے بھائی کنانا نو آکے جا انو جا کے چھڑ کے آنا۔ پروانیوں کو رام دے ہو، حضرت زینب رضی اللہ تعالی عنہا کنانا دے نال چل پئیاں نے نا۔ پروانیوں کو رام دے ہو، اے جناب ذلتوا دا مقام ہے نا، تے میرے پیغمبر دی بیٹی آئی ہے نا۔ ذلتوا دے مقام تے پہنچیاں نے، ادھروں جناب ابو العاص ادھروں جناب آئیاں نے نا۔ کنانا رضی اللہ ادھروں کنانا بھی آئے نے چھڑن آئے نے۔ پروانیوں کو رام دے ہو، ادھروں جناب احبار بن اسود نے انہیں ظالم نے
میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا اور بیٹیاں والے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی انج سواری تے سوار انہیں نیزہ مارے انہیں تلوار ماری ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی حاملہ سنہ حامل ساقت ہو گیا ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی نے انج اپنے جناب جی کپڑا لے ہے اپنی جڑی چادر لئی ہے نا اس چادر نو جناب جی دو ٹکڑے کر لینے نا ایک پیڑ تے بن لے ہے میرے آقا علیہ السلام دی بیٹی نے ایک پیٹ تے بان لیا نا ایک جناب سر تے لے لیا تے جان دے جے میرے پیغمبر دی بیٹی ہے نا ادھروں میرے آقا علیہ السلام دی بیٹی ادھروں پھر واپس جناب مکہ دی اندر پہنچی ہے نا پروانیوں قرآن دے ہو میرے آقا علیہ السلام دی بیٹی پروانیوں قرآن دے ہو کچھ ہی دینہ تو بعد اپنے باپ محمد صلی اللہ علیہ وسلم دے کول گئی ہے نا اپنے باپ نو ملن واسطے گئیاں نے نا پروانیوں قرآن دے ہو جان دے جے میرے آقا علیہ السلام دی بیٹی اپنے باپ نو ملن گئی ہے نا تے میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی دا اے حال ویکھے ہے نا تے میرے آقا علیہ السلام بھی پریشان ہو گئے نا میرے آقا بھی غم زدہ ہو گئے اور بیٹیاں والے ہو جان دے جے بیٹیاں دا دکھ کنا ہویا کر دے بیٹیاں تے بیٹیاں ہی ہویا کر دیاں نے اے بیٹیاں نال میرے آقا علیہ السلام نے کنا پیار کیتا ہے میرے آقا علیہ السلام نو لوکاں پتھر مارے میرے آقا علیہ السلام نے صبر کیتا ہے میرے آقا علیہ السلام نو لوگاں مارے ہے میرے آقا صبر کیتا ہے پر اے بھی ویلا آ گیا ہے جدو میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں دے اینا ظلم مکے والیاں کمایا ہے پروانیوں قرآن دے ہو میرے آقا نے ہاتھ اٹھائے نے بد دعا کیتی ہے تے راجوال والے ہو میں اس گلو کیا کرنا دکھنا وخامی اللہ کسے نمیدیاں دے دکھنا وخامی اللہ کسے نمیدیاں دا پوچھو نا لوگاں تو جڑے دکھیے نا جیاں تو دکھنا وخامی اللہ کسے نمیدیاں دا پوچھو نا لوگاں جڑے دکھیے نا جیاں تو پروانیوں قرآن دے ہو چاند دن میرے آقا دیے بیٹی حضرت زینب رضی اللہ تعالیٰ نہ زندہ رہیاں اللہ نو پیاریاں ہو گئیاں نے پروانیوں قرآن دے ہو میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت رقیہ میرے آقا علیہ السلام دی بیٹی ماں ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہا پروانیوں قرآن دے ہو ابو لہب دے بیٹیاں نہ نکاح ہویا ہے ابو لہب نے اپنے بیٹیاں نو آکے ہے جدو میرے آقا علیہ السلام نے اسلام دی دعوت دیتی آقا علیہ السلام نے دعوت اسلام دیتی انہیں جناب ابو جال انہیں اپنے بیٹیاں نو آکے ہے اندہ گال سن لونا محمد صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نو طلاق دے دیو نا انہاں طلاق دیتی میرے آقا علیہ السلام دیاں بیٹیاں نو انہاں جناب میرے پیغمبر علیہ السلام دی ایک بیٹی دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا ہے پروانیوں قرآن دے ہو دوسری بیٹی دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نال ہویا ہے پروانیوں قرآن دے ہو میرے نبی علیہ السلام انہاں بیٹیاں نے انہاں پیار کر دے میرے آقا انہاں بیٹیاں نے نہیں محبت کر دے ام المومنین سیدہ
عائشہ صدیقہ تاخرہ متاخرہ مومنان دی ماں عائشہ صدیقہ فرماندیاں نے ماں عائشہ فرماندیاں نے ایک دن ایسا وقت دینا اسا نبی پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں اسا کٹھیاں ہویاں تے انج آقا علیہ السلام دے کول بیٹھیاں نا ادھروں چل دیاں چلان دیاں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا بھی آئیاں میرے آقا علیہ السلام نے آقا علیہ السلام نے فاطمہ نو میرے آقا کیا کر دے آقا کہندے نے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے آقا فرماندے نے فاطمہ میرے دل دا چین فاطمہ میرے آقا علیہ السلام نے انج ویکھیا آقا علیہ السلام کھڑے ہو گئے پروانے ہو قرآن دے ہو آقا علیہ السلام اپنی بیٹی نہ محبت بریاں آقا گلاں کر رہنے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے حضرت عائشہ فرماندیاں نے میرے آقا انج رازدان گلاں کر دے پہنے انج جویں پانے کان وچ گلاں کر رہنے میرے آقا اپنی بیٹی نہ گلاں کیتی جاندے نے پروانے ہو قرآن دے ہو میرے آقا علیہ السلام دی بیٹی میرے آقا پہلے گل کیتی بیٹی رومن لگی پھر میرے آقا علیہ السلام نے گل کیتی ہے بیٹی آقا علیہ السلام نے پھر گل کیتی ہے بیٹی مسکران لگ پئی ہے نا ماں عائشہ فرماندیاں نے نی فاطمہ مینوں اے تے دسنا بیٹی مینوں اے تے دسنا پہلے تو رومن لگ پئی ہے پھر تو ہسن لگ پئی ہے حضرت فاطمہ فرماندیاں نے حضرت فاطمہ فرماندیاں نے ماں عائشہ گل سن لینا میں نہیں دس سکتی ادھر میرے آقا علیہ السلام دی وفات ہو گئی ماں دی میرے آقا علیہ السلام دی وفات تو بعد ام المومنین سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ ماں فرماندیاں نے بیٹی او گل دستے صحیح نا حضرت فاطمہ فرماندیاں نے ماں فاطمہ فرماندیاں نے آندیاں نے گل سننا آندیے ماں جی گل سنیا جے پہلے میرے ابو جان نے مینوں آکھیا ہے ابو جان فرماندے نے بیٹی میرا کوئی پتہ نہیں اللہ مینوں اپنے کول بلا لے میرے باپ نے مینوں آکھیا بیٹی اگے ہر ویلے اگے ہر رمضان دے اندر جبریل میرے کول آیا کردا سی نا جبریل قرآن ایک واری دوران دا جبریل میرے کول آیا کردا سی نا آج کی رمضان دے اندر قرآن جبریل نے 2 واری میرے کو سنے آئے نا پروانے ہو قرآن دے ہو میرے آقا علیہ السلام دی بیٹی فرمان دیئے میں تاں روان لگ پئیاں پروانے ہو قرآن دے ہو میرے آقا فرمان دے نے بیٹی صبر کرنا تے میرے آقا علیہ السلام دی بیٹی آندی میں روان لگ پئی تے میرا با محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے بیٹی گل سننا پریشان ہوندیاں لوڑاں کوئی نہیں بیٹی غم زدہ ہوندیاں لوڑاں کوئی نہیں بیٹی صبر کریں گی نا اللہ تینوں اے جنتی عورتاں دی سردار بنا دے گا بیٹی گل سن لینا سب نالوں پہلے تیری تے میری ملاقات ہوئے گی پروانے ہو قرآن دے ہو انی میرے آقا محبت کیتی ہے اپنیاں بیٹیاں نہ محبت کیتی ہے میرے آقا انہاں پیار کیتا ہے پروانے ہو قرآن دے ہو حیدروں حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ جوان ہوئے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے نکاح واسطے آئے میرے آقا دے کول آئے نا میرے آقا علیہ السلام نو آندے نے سونے ہو آقا علیہ السلام دے کول ایک مرتبہ ہے خاموش نے دوسری مرتبہ ہے خاموش نے نا میرے آقا علیہ السلام دے کول ابو بکر بھی آئے عمر بھی آئے میرے نبی دے صحابہ آئے ادھروں جناب میرے آقا علیہ السلام نو آندے نے سونے ہو علی بھی جوان ہے فاطمہ بھی جوان ہے انہاں دا پسندر نکاح کر دیتا جائے میرے آقا فرماندے نے صحابیوں میں اپنی بیٹی نو
پوچھ کے آنا نا میں صلاح کر کے آن کے دسانگا نا ادھر میرے آقا گھر اندر گئے نے اور بیٹیاں والے ہو تیاں والے ہو اور نوجوانوں گل سنیا جے میرے آقا علیہ الصلوۃ والسلام بیٹی کول گئے نے آقا فرماندے نے بیٹیے اے تے ذمہ داریاں تیری ماں دیاں سننا کاش آج تیری ماں ختیجہ زندہ ہوندی نا بیٹیے تیری ماں زندہ ہوندی آج تینوں پوچھ دی بیٹیے بیٹی آج تیری ماں تینوں پوچھ دی نا آج ایک گلاں تے ماما پوچھ دیاں نے اور بیٹیاں والے ہو اس وقت میرے پیغمبر دی بیٹی تے کی گزری ہوئے گی نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ خاموش نے میرے آقا فرماندے نے آقا علیہ الصلوۃ والسلام نے آن والے دنیا والے واسطے ایک قانون بنا دیتا ہے آقا فرماندے نے اگر کوئی اپنی بیٹی دے کولو پوچھے نا اگر اپنی بیٹی نو پوچھے بیٹیے اے تیرے نکاح واسطے آئے نے نا فلان بن فلان تیرا نکاح کرنا چاہندے نے اگر بیٹی خاموش رہے ان دے اندر بیٹی دی رضامندی سمجھ لے اجنا اگر بیٹی اپنی زبان اندروں کہہ دے وے اپنی زبان اندروں لفظ کوئی بول دے وے ان دے اندر بیٹی دی رضامندی کوئی نہیں پروانے ہو قرآن دے ہو انہاں بیٹیاں دیاں گلاں منیا کرو نا پروانے ہو قرآن دے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آن والے لوگاں واسطے آقا علیہ السلام نے قانون بنا دیتا ہے اگر اپنی بیٹی اگر تیری اجازت دے وے تے آقا فرماندے نے پھر ان دے وچ آقا فرماندے نے رضامندی ہے ادھر میرے آقا علیہ السلام دے صحابہ ابو بکر و عمر آندے نے علی ویر سونیا علی ویر گل سننا کوئی سامان کوئی تیرے کو پیسے ہے نے کہ کوئی نہیں حضرت علی فرماندے نے میرے کو تھوڑے جا درم و دینار نے حضرت علی فرماندے نے نہیں نا حضرت علی فرماندے نے میرے کو ایک زیرہ ہے جڑی میں احد میدان اندر میں جیڑا زیرہ انہوں آندے نے نا پروانے ہو قرآن دے ہو جن دے نا بندہ جنگ دے اندر بندہ لڑ دا جنگ دا لباس ہے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ وہ اپنی زیرہ دیتی ہے زیرہ پیش کیتی ہے ابو بکر عمر ادھر بازار اندر ویچن گئے نا نبی دے صحابہ بازار اندر گئے میرے آقا علیہ السلام دے یارہ نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہا زیرہ ویچیے تے انہا جناب جی پیسے زیادہ دے دیتے نے جلدی جلدی آ رہے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے بلایا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے اسمان واتے جا رہے نے اے دنیا والے ہو اے نبی دے صحابہ رحماء بینہم شادی علی دیئے خرچہ عثمان پیا کر دے حضرت عثمان فرماندے نے او ویرو گل سنو تے صحیح نا اے جڑا سمان ہے آندے نے گل سنو تے صحیح نا اے زیرہ بھی لے جاؤ تے علی پاک نو کیا جنا اے زیرہ جنگ دے اندر پہنیا کرنا حضرت علی نو کیا جنا جنگ دے اندر پائے لباس پایا کرنا اور اے پیسے لے جاؤ نا اے درم و دینار لے جاؤ علی دی شادی دا علی نو آگونا ادھر علی پاک دی شادی دا وقت آ گیا آقا فرماندے نے فلان فلان دن آ جائے نبی دے صحابہ آئے نا فلان فلان دن نبی دے یار آئے ابو بکر و عمر آئے حضرت علی المرتضی آئے پروانے و قرآن دے ہو نبی دے صحابہ آئے نا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آقا فرماندے نے گل سنو اپنی بیویاں نو آکے ہے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ نو تیار کرو
آقا فرماندے نے میری بیٹی نو تیار کرو نا پروانیوں قرآن دے ہو وچو میرے آقا علیہ السلام دیاں مومنہ دی ماں وچو ایک ماں بولی ماں بول کے آندی ہے اماں دی ہے بیٹی گال سن لینا کاش آج تیری ماں زندہ ہوندی ماما تے ماما ہی ہویا کر دیاں نے او ویکھو یار ماما تے ماما ہی ہویا کر دیاں نے کسے وقت بھی ماں باپ دی یاد آ جاندی او دنیا والے ہو جے زندہ جے اینا دی قدر کریا کرونا میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بھی میرے آقا موجود نے آقا فرماندے نے ہاں فاطمہ آقا فرماندے نے ختیجہ تے ختیجہ ہی ہویا کر دی سی نا ختیجہ تے ختیجہ ہی ہویا کر دی سی نا میرے آقا فرماندے نے ایک آقا فرماندے نے کس موقع تے یاد کرا دیتا جے پروانے دے ہو میرے آقا علیہ السلام دی بیٹی آقا الوداع کر رہنے میرے آقا بیٹی نو الوداع کر رہنے آقا فرماندے نے بیٹی علی نو پریشان آقا فرماندے نے علی نو پریشان نہیں کرنا علی نو غمزدہ نہیں کرنا آقا فرماندے نے ہاں بیٹی علی غریب ضرور ہے علی کو پیسہ کوئی نہیں پر علی نمازی ہے میرے آقا فرماندے نے بیٹیے علی نو مجبور نہیں کرنا پروانیوں قرآن دے ہو انہاں شادی ہو گئی ہے نا پروانیوں قرآن دے ہو تھوڑا جیا وقت گزرے ہے میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ پروانیوں قرآن دے ہو انج بابا دے کر رس کے آئیاں نا میرے آقا علیہ السلام نے آکھیا بیٹیے آقا فرماندے نے بیٹی کی میں آئی ہے آکھے ابو جی میں اس گلوں آئی نا علی پاک دی تے میری آپ پسند ہے تھوڑا جیا تھوڑی جی گل بات ہو گئی ہے اسی آپ پسندر لڑ پیاں آقا فرماندے نے دنیا والے ہو میرا پیغام پوری دنیا تے جا رہے ہیں میرے آقا فرماندے نے بیٹی جا چلی جا آقا فرماندے نے بیٹی یہ جا چلی جانا آقا بیٹی نو لے آتے چلے گئے نا آقا فرماندے نے بیٹی اگر تینو اس حال اندر موت آ گئی آقا فرماندے نے بیٹیے گال سننا اگر تینو اس حال اندر موت آ گئی پروانیوں قرآن دے ہو آقا علیہ السلام اپنی بیٹی نو کہندے نے بیٹیے گال سن لینا اگر تینو موت آ گئی تے میں محمد صلی اللہ علیہ وسلم میں تیرا جنازہ بھی نہیں پڑھا مانگانا او بیٹی جندے نال میرے آقا نو بڑا پیار ہے بڑی محبت ہے آج تھوڑیاں گلہ ہونا اسا انہا بیٹیاں پہنانو اپنے کرام در لے آنے اس گلوں ساڑھے کرام دی بربادی دا سب نالوں پہلا ثوابی ہے نا آج انہیں تھوڑا کیتا ہے اسا زیادہ کرانگے اسی انہوں دسانگے پر میرے پیغمبر دی تعلیم کی ہے آقا علیہ السلام نے انجا کا گہنے مسجد اندر علی پاک ویننا آقا علی نو ویکھیا کار کوئی نہیں حضرت علی مسجد اندر ننا حضرت علی دے کپڑے ان مٹی لگی ہے میرے آقا فرماندے نے یا ابا تراب آقا فرماندے نے او مٹی والیا آقا فرماندے نے مٹی والیا بڑے پیار نہ بڑی محبت نال آقا کار جا کے صلح کرائی ہے اس بیٹی دی صلح کرائی ہے نال حضرت علی المرتضی دی صلح کرائی ہے اس گلو سونیاں انہاں پیار تے محبت کریا کرنا سونیوں انہاں پیار کریا کرو انہاں بیٹیاں نہ پیار کریا کرو نا بیٹیاں ہویا کر دیاں جے میرے تیرے پیر و مرشد جناب محمد سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام انج نبی پاک علیہ السلام انج آقا علیہ السلام مکے اندر ننا ایک آن والا آیا ہے
इंदा जनाब जवान बेटा आया है ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम भी तशरीफ फरमान है। इन्हें अपने बेटे नू लिया, ये अपने बेटे नू चुम्मी जांदा है, अपने बेटे नू इन्हें चुम के ते बिठा दिता है। ते मेरे आका फरमांदे ने परवाने कुरान दे थोड़ी देर तो बाद इंदा जनाब इंदी बेटी आई, इन्हें बेटी नू उवें बिठा दिता है ना। ते मेरे आका फरमांदे ने ओए आन वाले आ गल सुन लेना, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल बैठा ही बेइंसाफियां कीती जाना है। आका फरमांदे ने मेरे कोल बैठा ही बेइंसाफियां कीती जाना है। इस गल्लों सोनियो इन्हां बेटियां ना प्यार करया करना, इन्हां ना मुहब्बत करया करना, परवानियों कुरान दे इन्हां ना प्यार करया करना। ते कहण वाला बड़ी प्यारी गल करदा है, परवानियों कुरान दे अल्लाह फरमांदे ने लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ि यख़लुक़ु मा यशाउ। इंदा तर्जमा करने वाला पता ही की करदा जे, परवानियों कुरान दे आंदा तियां घर मापियां दे मानता ने होंदियां, तियां घर मापियां दे मानता ने होंदियां, मापियां नू गम आवे छम छम ने रोंदियां। परवानियों कुरान दे एक दिन दा ऐसा वक्त है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नो, मेरे आका अलैहिस्सलाम दी बेटी हजरत फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा नो अबू जाल आया है। इन्हें मेरे पैगंबर दी बेटी नू चंड मारी, मेरे पैगंबर दी बेटी रोंदियां रोंदियां आई आन के अपने बाबा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू आंदी है अबू जी ए अबू जाल ने मैनू चंड मारी है। मेरे आका फरमांदे ने बेटीए मेरे को इन्ने वसैल कोई नहीं, जिंदे नाल मेरे को इन्ने लश्कर कोई नहीं, मैं उनके कोल बदला लै सकाना। परवानियों कुरान दे मेरे आका फरमांदे ने बेटीए जा तू चाचे अबू सुफियान कोल चली जाना, ओनू जाके कहना अपने चाचे अबू सुफियान नू जाके कहना मैनू बदला लै देओ ना। इंज सारा वाकया सुनाया। हजरत फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा गईयां, इंज जाके ते जनाब चाचू नू गल सुनाई, ए सारा मामला सुनाया है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दी बेटी ने ए सारियां गल्लां सुनाइयां। इधरों इन्हां बेटी नू नाल लिया अबू जाल दे कोल गए ने ना, अबू जाल नू जाके आंदे ने ओ जालिमा ए बेटियां नू मारन वाले आ, ओ बेटियां ते जुल्म करन वाले आ, ओ जालिमा इन्हां गरीबां ते जनाब जी माड़ियां ते जुल्म करन वाले आ, ओ माड़ियां ते जुल्म करन वाले आ, ओ तेनू हया क्यों नहीं आंदा। इधरों इन्हां हज़रत अबू सुफियान ने आखिया, इधर अबू सुफियान आंदे ने बेटी जान इनू जिवें ने तेनू मारे इनू मारना। मेरे आका अलैहिस्सलाम दी बेटी फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा ने इन्ना थप्पड़ मारे है। परवानियों कुरान दे बेटी आन के बाप नू सारी गल सुनाई है। आंदी अबू जी अबू सुफियान ने इंज अबू जी चाचू अबू सुफियान ने नैनू बदला भी लै दिता है, इन्हें मेरे चाचू ने बदला लै दिता है। परवानियों कुरान दे मेरे आका हाथ उठाए दुआ की है। आका फरमांदे ने अल्लाह अबू सुफियान नो, आका फरमांदे ने अल्लाह अबू सुफियान नो इस्लाम दी दौलत नसीब फरमाना। एक वेला आया बदर दी जंग तो पहले, मक्का फतह तो पहले अबू सुफियान रज़ी अल्लाह तआला अन्हु सरदार अबू सुफियान ने इस्लाम नू कबूल कर लिया। पर
پروانیوں قرآن دے ہو اے تیاں تے تیاں ہی ہویا کر دیاں نے بیٹیاں تے بیٹیاں ہی ہویا کر دیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماما نال وفاواں کر دیاں نے ماما نال وفاواں کر دیاں نے بابا علی دعاواں کر دیاں نے ماما علی دعاواں کر دیاں نے کوئی شکوہ نہیں تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا کہ ویران دی غیرت ہوندیاں نے کہ بائیاں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے ماما نال وفاواں کر دیاں نے بابا علی دعاواں کر دیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے تیاں تے پرونیاں ہوندیاں نے کوئی شکوہ نہیں تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا کوئی شکوہ نہیں تقدیراں دا بڑا مان انہاں ویراں دا اللہ دی رحمت ہوندیاں نے پروانیوں قرآن دے ہو اس گلوں میں کہنا چاہنا انہاں بیٹیاں نہ پیار کریا کرو نا انہاں بیٹیاں نہ محبت کریا کرو اللہ دا قرآن کہندہ ہے میں نہیں کہندہ قرآن میرے ہاتھ جے اللہ دا قرآن کہندہ ہے اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا اللہ فرماندے نے بیٹیاں بھی میں دینا وا بیٹے بھی میں عطانا وا پروانیوں قرآن دے ہو اور رب بھی سب کچھ عطاندہ جے پروانیوں قرآن دے ہو ٹائم بڑا تھوڑا دو چار باتاں کراں اپنی بات نو ختم کرنا چاہنا میرے تیرے پیرو مرشد جناب محمد گاج کے کو صلی اللہ محبت نہ کو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام اپنیاں بیٹیاں نال آقا بڑا پیار کر دے آقا بڑی محبت کر دے پہلے تسی سماعت فرما چکے جے پروانیوں قرآن دے ہو میرے آقا علیہ السلام حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا فرماندے نے بیٹی تو میرے دل دا ٹکڑا ہے بیٹی میرے دل دا چین ہے پروانیوں قرآن دے ہو میرے آقا علیہ السلام دی بیٹی فاطمہ الزہرا میرے آقا علیہ السلام بیٹی اپنے باپ نہ محبت کر دیئے باپ اپنی بیٹی نہ محبت کر دائے ادھر میرے تیرے پیرو مرشد جناب محمد میرے آقا علیہ السلام نو نبی پاک علیہ السلام دے انہاں مکے والیاں میرے آقا علیہ السلام دے ظلم کمایا نبی پاک علیہ السلام دے انہاں اوجری سٹیے انہاں بیٹی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ بلایا ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ پروانیوں قرآن دے ہو حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں آن کے نالے اپنے باپ
آپ دی اوجری گھٹائی ہے نا پروانے قرآن دے ہو نالے روئی جاندی ہے بیٹی تے نالے اوجری گھٹائی ہے نالے پروانے قرآن دے ہو لکھن والیاں لکھے ہے نا اے بیٹی نے 7 گلاں کی دیاں 7 واسطے بد دعا کی تھی ابو جال اتبا شیبہ واسطے اس بیٹی نے بد دعا کی تھی او دنیا والے ہو اس بیٹی دی ہاں تو بچ جاؤ اس بیٹی نال پیار کریا کرو نا اندے نا محبت کریا کرو نا پروانے قرآن دے ہو میرے آقا علیہ السلام نے ادھروں جناب جی بیٹی نے ہاتھ اٹھائے نے بد دعا کی تھی اے بدر دے اندر جناب جی جنہ میرے نبی پاک نو ستایا ہے اے بیٹی اندی اللہ انہاں نو نشانہ عبرت بنا او خوئی ہویا ہے اے جناب بیٹی دی دعا نو اللہ نے قبول کیتا ہے اللہ نے نشانہ عبرت بنایا ہے پروانیوں قرآن دے ہو میرے پیغمبر دے آ جان تو پہلے میرے پیغمبر دے آ جان تو پہلے لوگ انہاں بیٹیاں نو حقیر جانیاں کر دے انہاں دی قدر کوئی نہیں کر دے اور راجو والے ہو اسلام نے بیٹی نو عزت دیتی ہے اسلام نے بیٹی نو مقام دیتا ہے میرے تیرے پیر و مرشد جناب محمد گاج کے کو صلی اللہ علیہ وسلم انج میرے آقا علیہ السلام دے کول ایک آن والا آیا ہے آن کے آقا علیہ السلام نو آندہ سونیوں میں ایک بڑا وڈا گناہ کر بیٹھا میرے آقا فرماندے نے دسنا کی گناہ کیتا ہی آقا فرماندے نے کی گناہ کر کے آیا ہے آندہ سونیوں میں دسنا آندہ سونیوں میں بڑا وڈا گناہ کر کے آیا میرے آقا فرماندے نے دست سینا آندہ سونیوں میں کسے سفر تے گیا سانا میرے کار بیٹی تے بیٹے دی اے میرے آقا علیہ السلام نو آندہ سونیوں میں سفر تے روانہ ہو گیا تے میری بیوی جڑی میری بیوی سینا سونیوں حاملہ سینا اللہ دے محبوب جی میں سفر تے روانہ ہو گیا میں اپنی بیوی نو آکھیا اگر اللہ اندے تیرے بدن وچوں اگر تُوں بیٹی پیدا ہوئے انہوں زندہ درگور کر دے میں اگر بیٹا ہوئے تے انہوں رکھ لمینا پر سونے ہو ماما تے ماما ہی ہویا کر دیا نے ہمدہ سونے ہو میری بیوی نے میری گال نہیں مننی سونے ہو میری بیوی نے میری گال نہیں مننی اللہ دے نبی جی نے سفر تو واپس آیا اے میری جڑے بچہ اے بچی سی نا سونے ہو اے کار دے اندر کھیڑ دی پئی سی نا چھوٹی جی بچی ہے کار دے اندر کھیڑ دی پئی ہے اللہ دے محبوب جی میں اپنی بیٹی نو ویکھے ہے اے کدی میں نو کھانا پیش کر دیئے کدی میں نو روٹی پیش کر دیئے کدی پانی پیش کر دیئے سونے ہو کدی میرے کپڑے چاڑ دیئے اللہ دے نبی جی میں بار بزار اندر جانا تے لوگ میں نو کہندے نے ویکھو بیٹیاں والا آگیا جے ویکھو بیٹی والا آگیا جے اللہ دے نبی جی میرے کل برداشت نہیں ہویا سونے ہو میرے کل برداشت نہیں ہویا میں اپنی بیٹی نو لے آئے اللہ دے نبی جی میں جنگل بھی ابان اندر لے گیا میں اپنی بیٹی نو لگیا راستی اندر میرے تے کٹا پہ ہے میری بیٹی میرا کٹا بھی چاڑ دیئے نالے اندھی ہے بابا بڑیاں پیاریاں گلہ کر دیئے پروانیوں قرآن دیو ویکھو بیٹیاں ہویا کر دیاں نے او کم بیٹیاں کر لیں دیاں نے جڑے بیٹے نہیں کر دے اور تُساں ویکھیا ہوئے گا آج کل دیاں اولاداں اپنے والے دین دیاں نافرمان اس دور اندر بھی اے جناب بیٹی اپنے ماں باپ دے کام آیا کر دیاں نے آمدہ سونے ہو میں اپنی بیٹی نو لے گیا اللہ دے نبی جی نے جنگل دے اندر جا کے ایک کنواں کھٹے ہے تے میری بیٹی آمدی ہے ابو جی کان دے واسطے کھٹ رہ جے پروانیوں قرآن دے ہو انہیں اپنی بیٹی نو آمدہ سونے ہو میں اپنی بیٹی نو زندی آئی اندے وچ دفن کر دیتا اللہ دے نبی
نبی جی زندہ درگور کر دیتا اللہ دے نبی جی نے اس بیٹی نو زندہ درگور کر دیتا اے بیٹی جام دی باقی جاندے ہاں اے بیٹی میں نو آندی سی آندی اے ابو جی ابو جان گل سنو کل قیامت دا دن ہوئے گا رب دا دربار ہوئے گا ابا تیرا گریوان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا ابا تیرا گریوان ہوئے گا ابا میرا ہاتھ ہوئے گا پروانیوں قرآن دیو ہم دا سونیوں میں نو بڑا ڈر لگا ہے اللہ دے نبی جی میں نو بڑا ڈر لگا ہے پروانیوں قرآن دیو میرے آقا دے آ جان تو پہلے اے لوگ بیٹیاں نو زندہ درگور کر دیا کر دے انہاں دی قدر کوئی نہیں کر دے انہاں دا ادب احترام نہیں کر دے انہاں بیٹیاں نو حقیر جان دے میرے آقا علیہ السلام نے ایتھے آن کے میرے آقا علیہ السلام نے ایتھے آن کے میرے پیغمبر نے بیٹیاں نو حقوق دیتے میرے آقا نے بیٹیاں دے حق واسطے نبی پاک علیہ السلام نے انہاں بیٹیاں دے ویکو اللہ نے کنی عزت کنا ادب و احترام انہاں بیٹیاں دا جناب جی کنا پروٹوکولنا پروانیوں قرآن دیو اے خو بیٹی حجاب اندر ہوئے پروانیوں قرآن دیو میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے آ جان تو پہلے لوگ جناب جی میرے آقا علیہ السلام دے آ جان تو پہلے زندہ درگور کر دیں دے انہاں نو وراثت اندر بھی حق نہ دیں دے تے جدو میرے آقا آئے نے آقا فرمان دے نے کائنات دیو لوگو دو حصے آقا فرمان دے نے بیٹے دے نے ایک حصہ میرے آقا فرمان دے نے آقا فرمان دے نے ایک حصہ بیٹی دے آج تسی ویکھیا ہوئے گا آج کنیاں ہی ایسیاں بیٹیاں نے انہاں نو لوگاں نے وراثتاں تو محروم کر دیتا ہے نا او بیٹیاں والے ہو انہاں دی قدر کریا کرو نا انہاں نا پیار کریا کرو نا انہاں نا محبت کریا کرو میرے آقا فرماندے نے آقا دا نبی دے صحابی ہے ہم دے جیڑا بندہ اے نبی پاک فرماندے نے اپنیاں 3 بہناں بیٹیاں نو اچھی تربیت کرے گا اللہ قیامت دا دن ہوئے گا اللہ جنت دی اندر اللہ مقام دے گا اللہ جہنم تو آزادی دے گا اس گلوں میرے آقا فرماندے نے کائنات والے ہو انہاں بیٹیاں دا ادب احترام کریا کرو انہاں بیٹیاں نہ پیار کریا کرو انہاں نہ محبت کریا کرو او یار تسی ویکھیا ہوئے گا کئی ایسیاں بیٹیاں نظر آندیاں نے ادھر انہاں دے والدین مر گئے والدین فوت ہو گئے اے جناب عدالتاں اندر کیس کر دیاں پھر دیاں نے کس وجہ تو ساڈیاں ویراں ساڈے پیسے کھا گئے نے ساڈے پیسے نہ لے لینے سانو جائیداد نہ محروم کر دیتا ہے اور نہ سونیو اپنیاں بیٹیاں دی جلدی شادی کر کے انہاں دا جناب زہر و سامان انہاں نو جناب سامان تو انہاں جائیداداں تو محروم کرنا واسطے نہ میں کریا کرنا ایک مولانا فرمان لگے پروانیوں قرآن دیو ایک مولانا فرمان لگے ایک بابا جی فوت ہو گئے نا اے بابا جی فوت ہو گئے انہاں نے جناب جی پیسے لین والے آ گئے جنازہ تیار ہمارے ٹیم دے مطابق جی میں مولانا فرمان دینے اگر کسی نے دے کو پیسے لینے ہوں لے سکتا ہے ادھروں جناب ایک بابا اٹھے ہے ہم دے میں دے کو 30 لاکھ روپے لینا ہے میرا 30 لاکھ روپے دے منگے تیندہ جنازہ پھر ہوئے گا پروانیوں قرآن دے ہو ادھروں جناب جی کہہ دیتا مولانا فرمان دینے اندے بیٹیاں نو بولا ہونا او جڑے بیٹیاں نو اے بابے نے مرن تو پہلے 5 جناب کلے یا 5 مربے انہ جنہ اولادہ نو دیتی نا
نا اے بچے کوئی نظر نہیں آندے پروانے قرآن دے ہو ادھروں جنازہ اٹھیا کوئی نہیں ادھروں جناب بیٹی نو پتا چلے ہے او کوئی بیٹی جنہاں نو جناب جی بابا جی نے امنے جناب بابا جی نے اے بیٹی نو وراثت محروم رکھیا سی نا پروانے قرآن دے ہو بیٹی آندی ہے نا میرے باپ دا جنازہ خون دے ہو اللہ دا واسطہ جے میرے باپ دا جنازہ خون دے ہو نا اے چابیاں لے لو نا اے میرے مکان دیاں چابیاں نے اے چابیاں لے لو اے تسی چابیاں لے لو نا میرے باپ دا جنازہ خون لین دے ہو اے 40 لاکھ دا مکان ہے دے جناب جی 30 لاکھ دینا ہے پر میرے بابے دا جنازہ خون لین دے ہو پروانے قرآن دے ہو بابا جی فرمان لگے آندے نے میں ویکھنا ہے سی میں اس بابے دا 30 لاکھ روپے دینا سی نہ ویکھنا دے سی نا اے 30 لاکھ دا والی وارث کون ہے نا اس گلو سونے انہیں ویکھیا بیٹی نو پیسے دے دیتے نے اے بیٹی ہوئی بیٹی ہے نا ننہ نو حقیر سمجھ دے جے نا پیار کریا کرنا اینا نا محبت کریا کرنا اینا بیٹیاں نا پیار کریا کر میرے آقا فرمان دے نے جڑا بندہ 2 بیٹیاں پالے گا آقا فرمان دے نے اللہ انہوں جنت اعلیٰ مقام دے گا آقا فرمان دے نے میرے نال انجوئے گا جی میں ہاتھ دیاں 2 انگلاں نال اللہ سانو بیٹیاں نال پیار کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین